جناب والا، آزاد کشمیر دی صورتحال دے اتے گل کردے آں، کیونکہ انتخابی معرکہ جیہڑا ہے اوہ انتہائی تیہہ دے اتے پہنچ گیا ہے۔ تیہہ دے اتے پہنچن دا مطلب ایہہ ہوندا ہے، پنجابیاں نوں پتہ ہے کہ کافی عروج دے اتے ہے۔ انتخابی میدان مکمل طور تے سج چکیا اور پہلے مرحلے دے وچ میرپور ڈویژن دے وچ پولنگ دا عمل تقریباً تقریباً مکمل ہو گیا۔ کئی مقامات دے اتے ووٹنگ دی جیہڑی گنتی ہے اوہ جاری ہے اور کئی حلقیاں توں نتائج ہولی ہولی آنا شروع ہو گئے اور ایس ویلے پورے آزاد کشمیر دے وچ اک بڑی زبردست سیاسی لیکن سسپینس نال پھلی ہوئی جیہڑی ہے نا اک چیز چلدی پئی ہے اور سیاسی جماعتاں دے وچ اک بے چینی وی ودھدی پئی ہے اور جیہڑے کارکنان نیں اوہناں دیاں نظراں جمیاں ہوئیاں اس چیز دے اتے کہ بھئی آخر اگلا نتیجہ کی نکلے گا، نویں اپڈیٹ کی ہوئے گی۔ اور عوام جیہڑی ہے اوہ ٹی وی سکرینز دے اتے جیہڑے نیں نا اوہ نتیجے دیکھن واسطے نیوز چینلز دے اتے نظراں ٹکا کے بیٹھے نیں اور کوئی ایہہ جانن واسطے بے تاب ہے کہ میرپور ڈویژن دا معرکہ ایہہ کون مارے گا، عوام دا اعتماد کون جتے گا اور کیہدے حصے دے وچ آئے گی کامیابی۔ آزاد کشمیر دے وچ اگلی حکومت کیہدی ہوئے گی؟ کی مسلم لیگ نون آپدی کامیابی دا پرچم جیہڑا ہے اوہ لہرائے گی یا پیپلز پارٹی بازی مارے گی یا فیر آزاد امیدوار کوئی وڈا سرپرائز دین دے وچ کامیاب ہو جان گے؟ انتخابی معرکے دے پہلے فیز دے وچ میرپور ڈویژن دے کل 13 حلقے شامل نیں اور ضلع میرپور دے چار حلقیاں دے وچ 597 پولنگ سٹیشنز بنائے گئے نیں۔ ضلع کوٹلی دے چھ حلقیاں دے وچ 1107 پولنگ سٹیشنز قائم کیتے گئے نیں، جدکہ ضلع بھمبر دے تن حلقیاں دے وچ 608 پولنگ سٹیشنز بنائے گئے نیں۔ اچھا، ایہناں دے وچ 1241 پولنگ سٹیشنز نوں انتہائی حساس قرار دتا گیا ہے اور 724 جیہڑے نیں نا پولنگ سٹیشنز، اوہ وی حساس قرار دتے گئے نیں۔ ویسے تاں پاکستان دے وچ جدوں وی الیکشنز ہوندے نیں تے کئی حلقے کہندے نیں کہ جی ایہہ بڑے حساس نیں، ایہہ بڑے نازک نیں۔ سو لہٰذا ایتھے وی ہیگے سی، جدکہ 351 پولنگ سٹیشنز نوں آکھیا کہ جی ایہہ نارمل نیں، ایتھے کجھ وی نہیں ہوئے گا۔ اور پولنگ دے جیہڑا نا پورے دورانیے دے وچ سیکیورٹی انتہائی سخت اور غیر معمولی اقدامات وی کیتے گئے تاکہ ووٹرز جیہڑے نیں نا اوہ بغیر کسے خوف توں آن اور اپنا حق رائے دہی دا جیہڑا نا اوہ استعمال کر سکن۔ اس وڈے انتخابی دنگل دے وچ مجموعی طور دے اتے 288 امیدوار آپدی قسمت آزمان گے اور پیپلز پارٹی، مسلم لیگ نون، استحکام پارٹی اور آزاد امیدوار سمیت مجموعی طور دے اتے 288 امیدوار میدان دے وچ نیں۔ کئی حلقیاں دے وچ سخت مقابلے دی اطلاعات وی آئیاں نیں۔ خاص کر کے مسلم لیگ نون اور پیپلز پارٹی دے امیدوار ایہہ بالکل آمنے سامنے آئے نیں۔ آزاد امیدوار وی کئی نشستاں دے اتے بڑی مضبوطی دے نال کھڑے نیں اور ہر جماعت آپدی آپدی کامیابی دا دعویٰ ایز یوژول کردی پئی ہے۔ انتخابی دنگل صرف اور صرف جیہڑا نا اوہ سیاسی بیان بازی تک محدود نہیں رہیا، بلکہ پولنگ ڈے they اتے مبینہ دھاندلی دے الزامات نے وی کافی ماحول نوں تتا رکھیا ہے، یعنی گرم رکھیا ہے۔ مسلم لیگ نون دے مرکزی رہنما، اوہ خیر ہمیشہ اس گل دے وچ اگے اگے ہوندے ہے، رانا ثناء اللہ صاحب، اوہناں نے پریس کانفرنس کردے ہوئے آزاد کشمیر دے حلقہ LA 10 Kotli دے وچ کھل کے، کھل کے سرعام آکھیا کہ بھائی دھاندلی ہے، دھاندلی دا الزام لا دتا ہے۔ رانا ثناء اللہ دا کہنا ہے کہ جی ثقلین اور قیصر پٹواری دے مبینہ دھاندلی دے معاملے دے اتے فوری طور دے اتے تفتیش کیتی جائے، سانوں پرابلم ہے ایتھے، ایتھے کوئی گڑبڑ ہو گئی ہے۔ نال ہی مطالبہ وی کیتا ہے کہ جدوں تک غیر جانبدارانہ انکوائری مکمل نہیں ہوندی، اس انتخابی حلقے دے وچ انتخاب دا عمل روک دتا جاوے۔ رانا ثناء اللہ نے آپدے موقف دے اتے زور پاندے ہوئے آکھیا کہ پہلے اس گل دا پتہ لایا جاوے کہ پولنگ بیگز نوں کتھے کتھے لے کے گئے۔ اوہناں نے پیپلز پارٹی آزاد کشمیر دے صدر چوہدری یاسین نوں وی نشانے دے اتے ٹکایا اور آکھیا کہ جی رنگے ہتھوں پھڑی جان والی ایہہ جیہڑی واردات ہے، اوہ انتہائی شرمناک اور قابل مذمت۔ سرکاری گڈیاں دے وچ پریزائیڈنگ افسران نوں بھیجنا الیکشن دی شفافیت دے اتے اک گہرا، گندا، بھدا داغ ہے۔ لیگی رہنما نے آکھیا ہے کہ جی پٹواری اور پریزائیڈنگ آفیسر جیہڑے نیں اوہ آزاد کشمیر حکومت دے ماتحت کم کردے نیں اور اس واسطے دیہی علاقیاں دے وچ وی اس معاملے دی گہری جیہڑی تحقیقات نیں اوہ ہونیاں چاہیدیاں نیں۔ ویسے اس معاملے دے اتے سارے کہندے پئے نیں کہ جی تحقیقات کراؤ، تحقیقات کراؤ۔ کی بندہ کہہ سکدا ہے؟ بہرحال اگے ہی چلدے آں۔ قیصر پٹواری دی ساریاں سرگرمیاں نوں باریکی دے نال، اوہناں نے کہیا کہ جی باریکی دے نال جانچیا جاوے اور صاف صاف آکھیا کہ جدوں تک ایہہ سارے حقائق جیہڑے نیں اوہ سامنے نہیں آندے، مسلم لیگ نون جیہڑی ہے اوہ LA 10 دے نتائج نوں کسے صورت اسی نہیں مننا، اسی قبول نہیں کردے۔ اور اوہناں نے ایہہ وی آکھیا کہ اسیں شفاف اور غیر جانبدار جیہڑے انتخابات نیں نا، اوہ چاہندے آں۔ چلو جی، اگے چلدے آں۔ نواز شریف دا جیہڑا نا اوہ ہر شیر ووٹ چوراں دے اتے نظر رکھے ہوئے۔ اوہناں نے آکھیا کہ ساڈی عوامی حمایت نال اسیں ساریاں نشستاں جتاں گے اور مبینہ دھاندلی دے الزامات اور پولنگ بیگز دے غائب ہون دے اتے الیکشن کمیشن فوری طور دے اتے متحرک ہویا اور الیکشن کمیشن نے زبردست اقدام کردے ہوئے دو پریزائیڈنگ افسران نوں معطل کر کے گرفتار وی کروا دتا ہے۔ ریٹرننگ آفیسر نے تمام متنازعہ پولنگ بیگز نوں آپدی فوری جیہڑا نا اوہ حراست وچ لیا ہے، تحویل وچ لیا ہے اور اوہناں دی جگہ نویں جیہڑے پریزائیڈنگ آفیسر نیں اوہناں نوں تعینات کر کے فوری طور دے اتے پولنگ سٹیشن ول روانہ کر دتا ہے کہ تسیں ہن کم سنبھالو جا کے اوتھے۔ ترجمان الیکشن کمیشن آزاد کشمیر دے مطابق دونوں پریزائیڈنگ افسران پولنگ سٹیشن دے اتے موجود رہن دی بجائے اک نجی رہائش گاہ دے اتے چلے گئے سی۔ گڑبڑ ہے ادھر، ٹھیک ہے، جیہدے اتے ریٹرننگ افسر نے فوری طور تے ایکشن لیا کہ یہ کیا چل رہا ہے بھائی، یہ ہو کیا رہا ہے یہاں پہ؟ فیر ترجمان نے واضح کیتا کہ گرفتار افسران دے خلاف انتخابی قوانین دے تحت سخت ترین کارروائی کیتی جا رہی ہے اور انتخابی جیہڑا عمل ہیگا اوہدے وچ کسے وی قسم دی غفلت یا بے ضابطگی نوں ہرگز برداشت نہیں کیتا جائے گا۔ اور اس توں پہلے الیکشن کمیشن دے دوران مسلم لیگ ن اور پیپلز پارٹی دوناں نے آزاد کشمیر دے وچ بھرپور انتخابی مہم چلائی ہے۔ تسیں ساریاں نے دیکھیا بئی کداں گج وج کے انتخابی مہم جیہڑی اوہ چلدی رہی ہے۔ دوناں پارٹیاں دے جیہڑے جھنڈے نیں اوہ آزاد کشمیر دے وچ لہراندے رہے نیں اور عوام جیہڑی ہے نا دوناں پارٹیاں دے نال ہی کھڑوتی رہی ہے۔ پھر سمجھ نہیں آندی سی کہ یہ عوام جو ہے نا وہ مسلم لیگ ن کے ساتھ کھڑی ہے یا پیپلز پارٹی کے ساتھ کھڑی ہے۔ بہرحال، ایہہ تاں جدوں نتائج آن گے نا، اودوں پتہ چلے گا۔ مسلم لیگ ن دے قائد نواز شریف اک واری فیر جیہڑے نیں اوہ سیاسی میدان دے وچ، تسیں دیکھیا، کافی متحرک نظر آئے نیں، کافی انرجیٹک ہو کے اوہناں نے خطاب وی کیتے نیں۔ دوجے پاسے پیپلز پارٹی دے جیہڑے چیئرمین بلاول بھٹو زرداری نیں، اوہناں نے وی کافی طوفانی قسم دے دورے کیتے نیں اور جلسیاں دے وچ وی کافی جوش و خروش نظر آیا اور اوہناں نے خطاب وی کیتے نیں۔ دونوں قائدین دے درمیان لفظی جیہڑی گولہ باری ہے، جیہڑی جنگ ہے، اوہ جاری رہی ہے اور نواز شریف اور بلاول بھٹو نے اک دوجے دے اتے انتہائی محتاط طریقے نال، لیکن کافی، جیہنوں کہندے نا تند و تیز لفظی شیلنگ، اوہ کیتی گئی ہے۔ انتخابی مہم دے دوران ہی وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ نے پیپلز پارٹی دے اتے 3000 ارب روپے دی خطیر رقم دی کرپشن دا سنگین الزام لا دتا ہے، جد کہ میڈیا دے اتے اس بارے چ ثبوت وی منگے گئے تاں کوئی وی واضح ثبوت یا کوئی دستاویزات مکمل طور دے اتے پیش نہیں کیتیاں گئیاں۔ اوہدے وچ ایہہ معاملات ناکام رہے نیں۔ سیاسی مخالفین اور عوام نے اس پوری بیان بازی نوں محض اک نورا کشتی قرار دتا اور آکھیا کہ ن لیگ اور پیپلز پارٹی آپس دے وچ مل کے ایہہ عوام نوں گمراہ کرن دا کھیڈ کھیڈدے پئے ہے۔ یعنی عوام سیانی ہو گئی ہے، ٹھیک ہے۔ اس پورے انتخابی عمل دے دوران مریم نواز شریف صاحبہ کسے توں پچھے کداں رہ سکدیاں نیں؟ ویسے وی مریم نواز صاحبہ نے بڑے کم کیتے ہے پنجاب دے وچ۔ سو اوہناں دا اک ہور کارنامہ سرانجام جیہڑا اوہناں نے کیتا ہے، میں دسدی ہاں تہانوں کہ مریم نواز دی طرفوں بھیجیاں گئیاں گرین بساں دا معاملہ ہن بہت زیادہ گرم ہو گیا اور اک نواں تنازعہ بن کے سامنے آ گیا۔ یعنی الیکشن توں ٹھیک 2 دن پہلے پنجاب دی وزیر اعلیٰ مریم نواز نے آزاد کشمیر دی عوام واسطے 10، اک دو نہیں، پوریاں 10 بساں بطور تحفہ، یعنی گفٹ، میری طرف سے آپ کو یہ گفٹ ہے، اوہ بھیج دتیاں 10 بساں۔ جیویں ہی ایہہ گرین بساں جیہڑیاں نیں اوہ آزاد کشمیر دی حدود دے وچ داخل ہوئیاں تے انتخابی جیہڑا ماحول چلدا پیا سی، اوہ تاں گیا بدل۔ مخالفین نے آکھیا کہ جناب، یہ جو معاملہ چل رہا ہے نا، یہ صحیح نہیں چل رہا، تے مخالفین نے کیتی ایہدے اتے شدید تنقید اور آکھیا کہ جی ایہہ الیکشن دے اتے اثر انداز ہون دی اک کھلی کوشش ہے۔ خاص کر کے پیپلز پارٹی دی قیادت نے ایہدے اتے سخت احتجاج ریکارڈ کرایا اور معاملے دی سنگینی نوں دیکھدے ہوئے الیکشن کمیشن آف آزاد کشمیر نے وی ایہدا فوری طور دے اتے نوٹس لیا اور سوشل میڈیا دے اتے وی اس معاملے نے اک نواں طوفان جیہڑا اوہ برپا کر دتا ہے اور عوامی سطح دے اتے ایہدا شدید قسم دا ردعمل دیکھن نوں ملیا۔ مریم نواز دے اتے تنقید کردے ہوئے سیاسی مخالفین نے پنجاب حکومت نوں سخت طور دے اتے آکھیا کہ جی ایہہ معاملہ صحیح نہیں ہے، گڑبڑ گھوٹالہ لگدا ہے۔ سوشل میڈیا دے اتے شہریاں نے اس قدم نوں انتخابی رشوت آکھیا ہے۔ انہوں نے کہا کہ یہ تو ایک قسم کی انتخابی رشوت ہو گئی نا، کہ یہ دیکھیں، میں نے آپ کو بسیں دی ہیں تو آپ ذرا مجھے ووٹ دے دیں۔ اک قسم دا دیکھو، عوام ایہہ کہندی پئی ہے، بندا تاں ایہی ہے نا، نہیں تاں فیر ایہہ بساں کیہڑے واؤ چ آزاد کشمیر پہنچدیاں پئیاں نیں؟ عوام نے آکھیا کہ جناب، ایہہ انتخابی رشوت دی اک تعبیر ہے۔ اور ناقدین کی کہندے نیں؟ ناقدین دا کہنا اے کہ اگر کسے نوں تسیں تحفہ دینا ای اے یا کوئی گفٹ کسے نوں کرنا ای اے، تاں تسیں آپدے ذاتی خرچے وچوں دیو، آپدے پیسیاں وچوں دیو۔ عوام دی سخت محنت نال دتے گئے جیہڑا ٹیکس ہیگا، اوہدے پیسیاں نال خریدیاں گئیاں بساں، ایہہ کیہڑے واہو دے وچ آزاد کشمیر دی عوام نوں ملدیاں پئیاں؟ تنقید تاں فیر ہونی ہونی اے۔ تنقید کرن والیاں دا ایہہ وی کہنا سی کہ الیکشن توں صرف 2 دن پہلے، پہلے تاں کدی ایہہ بساں نہیں آئیاں، پہلے تاں کدی مریم نواز نوں خیال نہیں آیا کہ جناب میں گرین بسز جو ہے نا وہ آزاد کشمیر کے لوگوں کو پہنچاؤں، لیکن جیویں ای الیکشن آندا پیا اے تے ساڈی جیہڑی وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ نیں، اوہناں نے کہیا کہ او ہو ہو، اب الیکشن تو جیتنا ہے۔ یعنی کہ میں ایتھے ایہہ چیز کہواں گی کہ ماشاءاللہ، ماشاءاللہ، مریم نواز صاحبہ نوں وی ہن سیاست دے جیہڑے اصول نیں نا، اوہ جیہڑے پینترے نیں، اوہ کھیڈن دا اوہناں نوں پتہ چل گیا۔ لیکن پرابلم ایہہ ہو گئی اے کہ ہن عوام اوہ پہلے والی نہیں رہی جیہڑی اوہناں دے ابا حضور دے دور دے وچ ہوندی سی۔ ہن عوام ہو گئی تھوڑی سیانی، ٹھیک اے، اوہ سارے ٹیکٹکس جیہڑے نیں اوہ سمجھ جاندی اے۔ بہرحال، لوکاں دا ایہہ وی کہنا ہیگا کہ الیکشن توں صرف 2 دن پہلے گرین بساں بھیجنا ایہہ کھلم کھلا دھاندلی دے زمرے دے وچ ہی آندا اے۔ بھاویں تسیں کن ایتھوں پھڑو یا ایتھوں پھڑو، گل اک ہی اے۔ اگر کوئی حکومت آپدے خطے دے وچ ترقیاتی کم کردی اے تاں ایہہ عوام دا بنیادی حق اے، اوہدے اتے کوئی احسان نہیں کیتا اور نہ ہی اوہ احسان جتلایا جا سکدا اے، ٹھیک اے۔ اور عوامی ٹیکس دے پیسیاں توں بنیاں ہوئیاں بساں نوں انتخابی فائدے واسطے تحفے تے بنا کے پیش کرنا انتہائی غیر اخلاقی اور انتخابی قوانین دا مذاق اڑان دے مترادف اے ایہہ چیز۔ اچھا، اس تناظر نے مسلم لیگ نون دے شفاف الیکشن دے دعویاں دے اتے کئی سارے، وڈا سوالیہ نشان نہیں، کئی چھوٹے چھوٹے سوالیہ نشان کھڑے کر دتے نیں۔ کی الیکشن توں ٹھیک 2 دن پہلے بھیجیاں گئیاں گرین بساں مسلم لیگ نون نوں واقعی کوئی کامیابی دواؤن گیاں، یا فیر پیپلز پارٹی اور مخالفین دی تنقید جیہڑی اے ووٹرز دے دلاں دے اتے اثر کر جائے گی؟ کی پریزائیڈنگ افسران دی گرفتاری توں اہل دست دی شفافیت جیہڑی اوہ بحال ہو سکے گی، یا فیر جناب والا ایہہ تنازعہ الیکشن توں بعد وی گرم ہی رہوے گا؟ ایہہ اے اوہ چبھدے ہوئے، جیہڑے کہندے نا سوئی طرح چبھدے آ تکھے تکھے سوال، جنہاں دے جوابات نتائج دا مکمل اعلان ہوندے ہی سامنے آ جان گے۔ ایہہ بندہ تاں کہندا اے کہ میں فلانی چیز لکو لواں، فلانی چیز لکو لواں۔ تسیں تھوڑے ٹائم واسطے لکو تاں سکدے آ، لیکن اک نہ اک دن پردہ تاں چکیندا ہی اے فیر ہر چیز توں، ٹھیک اے نا؟ ساریاں دیاں نظراں ہن نتیجیاں دے اتے جمیاں ہوئیاں نیں۔ دیکھنا اے کہ جی کون جتے گا، کون ہارے گا، کیہدا بیانیہ عوام واقعی دلوں قبول کردی پئی اے اور کون جیہڑا نا اوہ ہارن توں بعد ایز یوژول اوہی کہ دھاندلی ہوئی ہے، دیکھیں فلانا ہو گیا ہے، پلیز یہ فلانا کرنا تھا آپ نے، صاف اور شفاف الیکشنز نہیں ہوئے۔ ایہہ سوال تاں فیر ہونے ہی ہونے۔ ایہہ سوال آؤن والے جیہڑے چند گھنٹے نیں، ایہناں دے وچ ایہناں دے جوابات تقریباً تقریباً واضح ہو جان گے۔ لیکن اک حقیقت آپدی جگہ تے موجود اے۔ آزاد کشمیر دے انتخابات صرف اور صرف آہ جیہڑیاں سیٹاں ہے نا، جنہاں نوں اردو دے وچ نشستاں کہندے آ، ایہہ نشستاں دی جنگ نہیں اے، بلکہ اک سیاسی اعتماد، شفافیت اور عوامی رائے دا امتحان وی ہیگا۔ اگر انتخابی عمل دے اتے سوال اٹھدے رہے تاں جیہڑا ایہہ ہیش ٹیگ ساڈا جمہوری نظام اے نا، ایہہ وی دباؤ وچ آئے گا۔ اور اگر شفافیت برقرار رہی تے اوبویسلی عوام دا اعتماد مزید مضبوط ہوئے گا۔